او پراں مارو، ایویں پچھے پئے جے ہیں۔ اندھا کما کے لیاؤنا، تہانوں لیا کے دینا۔ سارا بیڑا غرق کرن دے جے۔ گل آ کرن والی۔ السلام علیکم سارے بھراواں نوں جناب۔ کہندا فن نال فنکار زندہ، دولت نال انسان زندہ۔ فن نال فنکار زندہ، دولت نال انسان زندہ۔ دنیا اتے خوش قسمت ہے اوہ جیندی ماں زندہ۔ جیہڑا جیہڑا اپنی ماں نال پیار کردا، ذرا رل کے تاڑی تے مارو۔ لو جی، میں اس گھر دا مالک، بہت مزہ آیا تینوں۔ میں اس گھر دا مالک ہیگا، جنا کما کے لیانا ایہناں نوں کھوانا اے۔ ایہناں منڈیاں دی پتہ نہیں لگدا کدھر جاندا پیسہ، سارا ضائع کری جا رہے نیں۔ اتوں دوسری بڈھی میں کیتی، پہلی تے مر گئی، اللہ نوں پیاری ہو گئی۔ دوسرا ویاہ کیتا، اوہدی وی سمجھ نہیں آ رہی۔ جنا لیا کے دینا، ایہناں نوں لیا کے دینا، سمجھ نہیں آ رہی ایہہ ہو کی رہیا اے۔ راجا! جی سیٹھ صاحب۔ کتھے مر گیا؟ السلام علیکم۔ جی سیٹھ صاحب۔ او تینوں کنی واری کہیا کہ میں آواں تے مینوں ناشتہ ٹائم نال دیا کر۔ جی، دینے آں ناشتہ، کی ہویا؟ دسو۔ آہستہ بولے۔ گھر دے سارے کم کر دتے نیں میں۔ کیہڑے کم؟ بھانڈے دھوتے، تپڑی مارتی، ہنڈی پکاتی، روٹی پکاتی، سارے کم کر دتے نیں۔ تہاڈا کم کیہنے کیتا اے؟ کیہنے کیتا؟ میں ہی کیتا اے۔ جدوں تسی صبح اٹھ کے ویکھیا، کم ہو گئے اے۔ بکواس نہیں کرنی، نوکر ایں توں ساڈا۔ اسی نوکر ہی آں، تہاڈے پیو دے ملازم نہیں۔ اگوں ودھ ودھ گلاں کرنا۔ ودھ ودھ کی؟ سیانے کہندے نیں، سوہنے رب دے ناں دا منگے جیہڑا، اوہنوں کدی نہ جھڑکاں پاویں۔ ہاں۔ سوہنے رب دے ناں دا منگے جیہڑا، اوہنوں کدی نہ جھڑکاں پاویں، تے ہر شے ایتھے رہ جانی، کدی یتیم دا مال نہ کھاویں۔ تے ڈاکیے شیواں کڈھ لیندے، کھت وچ کدی رومال نہ پاویں۔ تے ویہڑے سنجے ہو جاندے، جت کے وجی دھمال نہ پاویں۔ اللہ سوہنا رس جاندا، کدی نہ ماں دا دل دکھاویں۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ جی، تے دسو۔ میں مارنی چپیڑ، پراں ہٹ جا۔ کاہدی گلوں؟ کی ہویا؟ اگوں بکواس کرنا۔ بکواس کرنے؟ میں چپیڑ ماراں گا۔ میں چپیڑ ماراں گا۔ میں پاگل ہو گیا؟ پاگل ہو گئے؟ اوئے میں تیرا مالک ہاں۔ او میں تیرا مالک ہاں۔ ایہہ کی، میں جیویں کہہ رہیا اونج ہی کری جا رہیا؟ میں جیویں کہہ رہیا اونج ہی کری جا رہیا۔ اوئے پاگل ہو گیا ایں؟ پاگل ہو گئے ایں۔ میں کھوتے دا پتر ای۔ ایہی پتہ کرنا سی کہ تسی شیر دے تے نہیں۔ پراں ہٹ جا، پراں ہٹ جا۔ پراں ہٹ جا۔ تے سارے کم پئے نیں۔ کی ہویا؟ او نالے او میں جیہڑا دوسرا ویاہ کیتا اے۔ ہاں جی۔ اوئے، او چودھرانی ٹھیک اے نا؟ چودھرانی ماشاءاللہ بہت پیاری، ایتھے آ کھلونا اے۔ ہاں۔ چودھرانی ماشاءاللہ خوبصورت، ہاں۔ پیاری اے۔ ہاں۔ ہاں جی، کتھے گئی؟ اوہنوں بلاؤ، محلہ ٹھیک نہیں۔ محلہ ہے، اوہ وی ٹھیک نہیں۔ اوہ وی نچن ٹپن والی اے۔ او نہیں، میرا مطلب کہ اوہ کتے ستی ہونی۔ لا لو۔ بیگم! کی رولا پایا ای؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اج کی نواں رولا پایا ای؟ نواں رولا کی پانا اے؟ ایہہ ویکھو نا، میں اٹھیا، مینوں ناشتہ نہیں دے رہیا۔ تہاڈے واسطے وی ایہنے ناشتہ لایا۔ ویکھو، ایہہ نوکر جے، ایہنے کہیا میرا مہینہ ودھا دے، میں ایہدا مہینہ ودھاتا۔ کنا؟ 40 دناں دا کرتا۔ جی، او بزرگ باندرا۔ ایس لئی تے ناشتہ نہیں مل رہیا۔ کیہڑا ناشتہ نہیں مل رہیا؟ ناشتہ 24 گھنٹے میں ہی بنانا۔ تہاڈے واسطے ایڈی ڈش بنائی پیاری۔ کیہڑی؟ بھنڈیاں چ کھیرے پائے نیں۔ بھنڈیاں چ؟ کی مطلب؟ آ کھیرے جھگ چھڈن گے، بھنڈیاں لیس چھڈن گے، ہانڈی دا نام ہوئے گا کچ کچ تے پچ پچ۔ اوئے ایہہ وے، ایہو جیہیاں ہانڈیاں ایتھے نہیں پکانیاں۔ ٹھیک اے۔ ایتھے ذرا اچھیاں ہانڈیاں پکانیاں۔ ہاں جی بی بی جی، کی کھانا پینا تسی کوٹھی پلاٹ توں علاوہ؟ توں اج ناشتے چ کی بنایا ہویا اے؟ تسی کی کھانا اج ناشتے دے وچ، ہیں؟ ہیں؟ ایہہ کتھوں گھیری اونی دیا؟ اوئے ویاہ کیتا اے، 5 لکھ روپیہ لگا میرا۔ ہاں۔ 5 لکھ روپیہ لگا۔ تے منافع کی لینا ای؟ مکریں نا۔ پاگل ہو گئے وے، کڈی سوہنی جوڑی۔ ہائے ہائے ہائے، 90,000 دی ویچاں گے۔ ہائے، 60,000 میرا ہی لاتا ای۔ تے پورا ڈیرہ گجراں دا وی توں ہی بھگتاؤنا اے۔ ذرا مزہ وی لینا اے جی پیاریو۔ Thank you. بدتمیزی کر رہیا توں۔ کاہدی بدتمیزی کر رہے آں سیٹھ صاحب؟ میری تنخواہ دیو، تہانوں پتہ ماں میری بیوہ، پیو میرا ملیشیا ہوندا اے۔ ماں بیوہ، پیو ملیشیا۔ ہاں جی۔ کی کراس پایا؟ کنٹراسٹ پے گئے۔ کنٹراسٹ پے گئے۔ کڈا جی۔ پراں ہٹ جا، کڈا عجیب منہ، انج منہ نہ بنایا کر۔ کیوں، امی یاد آ جاندی؟ ایہو جیہا منہ بھلا کدوں بندا؟ کدوں؟ تیسری منزل توں وجدے نا، اوہ چھیدے تھلوں ایہو جیہا منہ نکلدا۔ کی اے؟ آہ، کی اے؟ ہاں جی۔ اپنا منہ تے دئیں۔ کی پھپھی دے منہ تے کراؤنا؟ دسو۔ او سپیٹاں نیں تیرے چ۔ ہاں جی۔ ایہہ جڈا تیرا منہ، اکو کم لیا کر۔ کی؟ ایہدے وچ جموں پا کے رگڑیا کر۔ ہائے۔ کنے دن ہو گئے گھر خرچہ نہیں دتا؟ یا کنے دن ہو گئے گھر خرچہ نہیں دتا ہے؟ کھوتی نسل دیا۔ ہیں؟ مالک آ تیرا۔ مالک۔ کپڑے میڈم توں ڈیفنس والے پائے نیں، بولی تیری کانے کاچھے والی۔ بشیر، ہویا کی اے وے؟ میں صحیح طریقے نال بولنا، ایہو جیہاں کڑیاں میٹرو چ بولدیاں، اگلا سٹیشن کجو متا۔ مطلب توں میٹرو چ بہنا ایں؟ ہاں، تیرا ناں میٹرو اے؟ تیرا ناں میٹرو ہووے، میرے سارے بھرا 30-30 روپے ٹوکن پا کے سارے ہی چڑھن میٹرو تے۔ ایہہ پہلی بھین پیش کریا کر۔ اوکے ماموں جی۔ بدتمیز۔ بدتمیز۔ ہیں؟ گل انج اے کہ تہانوں پرسوں اجے 2000 روپیہ دتا، اوہ کتھے گیا؟ ہاں، بڑا زیادہ سی 2000 روپیہ۔ ہائے۔ کنجوس نہ ہوئے تے۔ کنجوس نہ ہوئے، مکھی چوس نہ ہوئے تے۔ چولاں نہ مار۔ تے نالے اوہ تیرا منڈا کتھے آ؟ کیہڑا منڈا؟ اوہنے کالج جانا وے، ٹائم کی ہو گیا؟ تہاڈے ورگا تے کھٹا ستا ہونا کتے۔ اوئے منڈیا، باہر نکل اوئے، کالج the time لنگھدا جا رہیا۔ او کی گل اے ابا جی، کاہدا رولا پایا تساں؟ ہاں۔ کی گل اے؟ پیارے دوستو، اشرف راہی صاحب دے بیٹے سہیل راہی صاحب، ایہناں واسطے ذرا تاڑی۔ سینئر فنکار دا بیٹا، اللہ جنتاں چ گھر کرے۔ کاہدا رولا پایا تسی ابا جی؟ ایہہ کی ٹائم ہو گیا، کی ٹائم ہو گیا؟ کالج نہیں جانا پت؟ ابا جی، کی ٹائم ہو گیا؟ 11:45 ہون والے نیں۔ تہانوں اللہ یاد کردا پھردا، تسی ایتھے کھجل ہوندے پھردے۔ وے، وے، پیو، پیو، پیو۔ اوئے ابا جی، میری گل سنو۔ او کی تیری سناں اوئے؟ او میں دنے وی پڑھائی کرنی ہوندی اے، راتی وی کرنی ہوندی، تہاڈی کچ کچ ہی نہیں ختم ہوندی۔ کچ کچ، تیری وجہ نال کچ کچ ہوندی۔ کی؟ کی؟ کنجوسی تسی کردے ہو۔ ادھر وے تیری ماں نویں لیاندی۔ ماما۔ یس۔ ڈیڈی۔ ہاں۔ ایہہ کی بھین پیش کیتی؟ ہیں؟ ماما۔ کی اے؟ ابا جی، مینوں پراں ہٹ جا، بھکھ لگی اے۔ کی، کی؟ ہاں، ہاں۔ ماما۔ ہاں جی۔ اوگوں مارے دے۔ عجیب قسم the turkey اے۔ ٹرکی نہیں میں۔ تے کی اے؟ او تیرا پتر اے، کوئی ٹینشن نہیں۔ پتر اے تیرا۔ ہاں؟ ہاں۔ سارے ہی اک جیسے ہو۔ اوہ وکھری گل اے، تیرے توں 6 سال پیسے، پیسے پائے نیں۔ کاہدے؟ ماما۔ یس۔ اوگوں۔ او دودھ پینا؟ ناشتہ دے۔ دودھ پینا؟ ہاں۔ پیو دے فیڈر نوں منہ مار۔ اوئے ہوئے۔ جیہڑا اندر لیا کے رکھیا کچن چ، 150 روپے دا فیڈر لیاندا میں، اور توں دودھ پا کے رکھیا۔ اچھا جی۔ نال چینی پائی اوہدے چ۔ ماما۔ ہاں۔ ہاں۔ یس۔ پاپا۔ ہاں، ہاں۔ پاپا۔ ہاں، ہاں۔ پھپھو۔ بنا نا۔ بنا، کی بناواں؟ تیری بنتی نہیں۔ چل بھئی۔ خانہ خرابہ۔ ابا جی۔ ہاں۔ اپنی فوٹو دینی تسی۔ اوہ کی کرنی؟ میں کتاب چھاپی۔ کیہڑی؟ قبر کا عذاب، اوتھے تے لانی۔ او تیرا پیو اے، تیری ماں the class ابا جی، اپنی تسی مینوں تصویر دینی اے، میں ٹک ٹاک تے لانی اے۔ اوہ کیوں؟ اوہدے تے گانا بہت اچھا لانا۔ کیہڑا؟ ٹر گئے یار محبتاں والے۔ پراں، پراں، پراں ہٹ جا۔ صحیح کہہ رہیا پتر، حوصلہ رکھ، مر جائے گا، میں نواں ابا کراں گی۔ توں وی اوہدے نال صدقے کٹنی اے۔ نی میری کمرشل ماں۔ ہائے، نی میں تیرے ماما۔ کی اے؟ ہاں۔ سوٹ تے بڑا سوہنا پایا اے تسی۔ تے؟ گھڑی وی سوہنی پائی۔ تے؟ ایہہ واقعی ماں پتر ہو کہ جے کمرہ لبھن آئے ہو تسی؟ اوئے۔ یار، دسو تے سہی۔ ہاں۔ تہاڈی سمجھ نہیں آ رہی۔ ماں پتر نیں۔ ماں پتر، خانہ خرابہ۔ ہاں۔ اوئے، توں وی شمیم کا بیٹا ہے نا توں؟ یس۔ ابا جی، تہاڈا ہی جے۔ کتھوں تہاڈا جی؟ ایتھے گھر دا مالک بنیا، بھگوان پورے تک پیدل جاندا جے۔ ایہہ کدوں دی گل؟ ایہہ وی واک ویکھ لئی۔ چلو، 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 کالج ٹائم لنگھدا جا رہیا، چلو، پڑھائی کریا کرو۔ شاباش۔ ابا جی، پیسے پوسے تسی دیندے نہیں سانوں۔ پیسے تینوں دتے تے ہے جے۔ 2000 تیری ماں نوں دتا پرسوں، 3000 تینوں دتا۔ ویکھیا کنا کنجوس اے۔ ہے ہی کنجوس اے۔ ایہہ سرخی کڈی تیز لائی، انج لگدا چوہی نوں چاقو ماریا وے۔ ابا جی۔ ہاں۔ ایہہ مینوں دے دیو، اللہ تہانوں ہور دے دے گا۔ ہائے۔ تیری ماں اے، غیرت کھا۔ اوہ تے غیرت ہی کھان دیا، ہور میں کی ایتھے؟ او دفع ہو جا، اے ماں نوں پینے آ۔ نکل جا۔ ابا جی، میں نہیں جانا۔ چل نکل کالج۔ مینوں پیسے دیو۔ پیسے نہیں۔ ہن میرے یار دوست وی مینوں مذاق کردے نیں، اوہ جاندے ای کنگلا۔ او نہیں کردے، چل توں۔ ماما۔ یس۔ اوگوں۔ بھکھا ہی ٹر جاواں، میں صبح دا ناشتہ ہی نہیں کیتا۔ اوتھوں کالج چوں کریں، چل۔ ابا جی، پیسے دیو۔ او پیسہ کوئی نہیں ہیگا، دفع ہو جا۔ پیسے منگدا پھردا۔ ایہہ وے تیری وجہ نال چوڑ ہو گیا۔ ہیں؟ صحیح۔ ہاں۔ میری گل سنو، میں اندر جا رہی ہاں، ان کو میرے لیے ناشتہ لے کے۔ اوئے۔ ہاں جی۔ جیویں چودھرانی کہندی، اوویں منیا کر گل۔ امی اے میری۔ کیوں منیا کر؟ کی ہویا؟ او چودھرانی اے، نویں نویں آئی، اوہنوں ایہہ گھر دے چودھرانی۔ طریقیاں دا نہیں پتا، اوہنوں ناشتہ نوشتہ پہنچا۔ اچھا۔ سمجھ گیا؟ ایہنوں چودھرانی نوں؟ ہاں۔ اوئے چودھرانی۔ اوئے چودھرانی۔ جی۔ اوئے چودھرانی، چودھرانی۔ آہو، تیرے جیہڑے منہ چ چودھرانی۔ میں لے کے آیا چاہ بنا کے، لا لا رے۔ بس کردا۔ لا لا رے۔ بس کردا رہندا۔ اک اوہ دوسرا پتر، اوہ ہجے ستا ہونا اے۔ اوہنوں بھج کے پنڈ جاؤ۔ اوہ کیوں؟ تہاڈی والدہ سپ نوں لڑ گئی جے۔ سپ؟ سپ نہیں لڑیا، اوہ چ زہر ای اینا۔ زہر ای اینا چولا۔ ہاں جی سیٹھ صاحب، ہور سناؤ۔ بس ٹھیک آ۔ سیٹھ صاحب، جیہنوں بھین دئیے اوہنوں کی کہی دا اے؟ بھنوئیا۔ تے کہو۔ دتی نہیں؟ ادھر آیا اے۔ ہاں جی۔ بہہ ایتھے۔ جی سیٹھ صاحب، اسی تہاڈے کتے۔ ہاں۔ تسی ساڈے بولی۔ صحیح کہہ رہے آں؟ لتاں گھٹ۔ اچھا جی۔ چلو، نکلو اندر۔ اچھا جی، پنج کھا گئے؟ ہاں جی۔ اللہ خیر۔ تینوں، ہاں، گل اک تے منڈا میرا، ہیں، حرام دا، کہندا جی میں ایکٹر بننا، ایکٹر۔ ایہدی شکل ہے ایکٹر والی؟ ہجے تک ستا ہونا، 11:45 ہو گئے نیں، ایہدی سمجھ نہیں آ رہی۔ آ لین دے آ تینوں۔ ابا جی۔ ابا جی اٹھ پیا، ویکھ کیہڑے ٹائم تے اٹھیا۔ ابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا جی۔ ہاں۔ رانو، میں تیرے نال پیار کرنا رانو۔ رانو، میں تیرے بغیر نہیں رہ سکدا رانو۔ اکو ای سچ دس دے، میری بھین دا دوپٹہ واپس کرنا اے کہ نہیں؟ نہیں تے میں تیری لت تے لت رکھ کے چیر دیاں گا۔ رانو، ابا، کیسا اے؟ کدھر اے؟ اے وے اوئے، اپنے سروں ایکٹنگ the بھوت لاہ۔ او کیہڑے چکر اے، توں ہیرو نہیں بننا، سمجھے؟ اک دن ابا میں وڈا ایکٹر بناں گا۔ توں؟ اپنی پراڈو خریداں گا۔ ہاں۔ چٹا سوٹ پا کے، اوہدے وچ پان کھا کے تیرے اتے تھکاں گا۔ ہائے، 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 اپنے پیو دے اتے تھکے گا۔ ہاں۔ اوئے حیا کر، حیا کر، میں تیرا پیو ہاں۔ کنے کہیا؟ ہائے، آپ مر گئی اے، کیہدے متھے لوا گئی اے؟ اے، آپ مر گئی اے، ہرے کیہڑا بندہ منہ تے کڑھا گئی اے، ابا ابا کہن لئی۔ ہائے، ویکھ گلاں کردا ودھ ودھ کے۔ توں نہ مردی، ایہہ ویکھدی حالات ویکھ کی کرن ڈیا۔ تیرا بیڑا تر جے، ساڈی ماں مارتی پھڑ کے۔ او میں نہیں ماری اوئے، اوہ اپنی آئی نال مری اے۔ نہیں، تیری دوائی نال مری اے۔ حیا کر۔ نہ دھپ ویکھی، نہ چھاں ویکھی، صرف ساڈی ماں ویکھی۔ اوئے۔ اتوں نواں ویاہ کر کے آ گیا، ہرے کیہڑا حکیم واقف اے ایہدا؟ اوئے، اوہدی عزت کرنی، اوہ تہاڈی ماں اے۔ ایڈی ٹائٹ ماں لے آیا۔ اوئے، حیا کر۔ میں تہانوں کی دساں، میری امی ویکھی تسی نویں، ایڈی ٹائٹ اے، میں انداز نہیں سکدا۔ او تیری ماں، اوہدے پیراں تھلے جنت اے۔ ہاں، تے جنت میرے موڈھے تے رکھ دے۔ او حیا کر، حیا کر، حیا کر۔ ویہندا کی سور وانگوں، ہیں؟ اتوں مینوں پیسے دوئی، میں سٹوڈیو جانا۔ 1 روپیہ تینوں نہیں ملنا۔ تے اوہ چودھرانی اس گھر دی، اوہدی عزت کرنی، عزت۔ بس۔ او ویہندا کی میرے ول؟ ابا۔ ہاں؟ او ادھا گھنٹہ گھروں باہر جاویں نا۔ ہاں۔ ابا، تیری نونہہ نہیں۔ ہاں؟ اوئے وی اوئے، خدا دا واسطہ ای، اوہنوں امی من لا، کیوں نہیں مندا؟ ایڈی سوہنی امی تے جوان پتر، میں من لواں؟ نو، نیور۔ چھڈ دے چکر، اوہ تہاڈی ماں اے بس۔ ابا جی، پیسے دیو، میں سٹوڈیو جانا اے۔ اوئے، سٹوڈیو دے چکر کر دے، توں ہیرو نہیں بن سکدا، کوئی پیسہ نہیں ملنا تینوں، سارے پیسے ضائع کرنے آ۔ اوہ سٹوڈیو لین کی جانا، اوتھے تینوں منہ کوئی لیندا نہیں۔ اوتھے ریما، سیما، مدیحہ شاہ ساریاں میرا انتظار کردیاں۔ تیرا؟ ہاں جی۔ اوہ کیوں جی؟ میں روٹی لے کے جانا۔ روٹی، میں کیہا پتہ نہیں ہیرو بنن چلا۔ ہاں۔ ایہو ای کم کریں، ہور کوئی نہ کریں۔ شروع شروع تاں روٹی ای لا لئی دی، بعد چ ہیرو بندا بندہ۔ گھٹا ہیرو بننا، میں ہنے میں مندا ای نہیں۔ لو جی، میں تیری لینا ٹرائی۔ اک ڈائیلاگ تینوں دینا، اگر توں اوہ بول لیا تے توں ہیرو ایں، ہیں؟ تینوں شرم نہیں آئی؟ کی؟ میں تیرا پتر آں، توں میری ٹرائی لین ڈیا۔ اوئے، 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 نہیں، اوہ نہیں۔ Dialogue, dialogue, dialogue. ایڈا ذلیل پیو اے۔ او ٹرائی، ٹرائی، ڈائیلاگ۔ اوکے۔ ہاں، توں آن کے کہنا، "چوہدری صاحب، چوہدری صاحب، میری ماں مر گئی اے تے ایہہ چوہدری کھڑا ای۔" ایہہ توں ڈائیلاگ بول لیا، میں سمجھاں گا توں ہیرو ایں۔ چوہدری کون اے؟ ہاں۔ کی ہویا؟ او چوہدریاں دی 250، 250، 300 مجھ ہوندی۔ ہاں۔ تیرا 5 کلو گوہیا نہیں۔ چلو، کجھ نہ کجھ تے ہے نا۔ ہے نا۔ ہیں؟ توں ڈائیلاگ بول۔ ٹھیک اے۔ چوہدری صاحب۔ چوہدری صاحب۔ نہیں، رو کے، چوہدری صاحب، انج منہ بنا۔ اے چوہدری صاحب۔ صحیح، چوہدری صاحب۔ اے چوہدری۔ اچھا جی۔ ہاں۔ چوہدری صاحب، میری ماں مر گئی اے چوہدری صاحب۔ ہو رو۔ جیہنے مینوں پالیا پوسیا جوان کیتا چوہدری صاحب، پڑھایا لکھایا چوہدری صاحب۔ آہ چودھری لاش بے زر و کفن پئی اے چودھری صاحب، تھوڑے جیہے پیسے دے دیو چودھری صاحب، میری ماں مر گئی اے، میری ماں مر گئی اے چودھری صاحب، میری ماں مر گئی اے۔ تے میں کی کراں؟ میرے پیو نوں رشتہ دے دے۔ توں ہیرو نہیں بن سکدا، نہیں بن سکدا۔ ایہہ کیہنے کہیا سی وچ بولنا؟ چودھری صاحب، جے ہن رشتہ، توں ہن آن کے کہہ، چودھری صاحب میرا پیو مر گیا۔ ہن منگ کی منگنا؟ میں وی بڑا تیز ہاں۔ پیو مر گیا؟ ہاں۔ آمین۔ ہاں۔ او ڈائیلاگ اے۔ اچھا۔ ہاں۔ چودھری صاحب، میرا پیو مر گیا چودھری صاحب، جیہنے مینوں پڑھایا لکھایا جوان کیتا چودھری صاحب، اوہدی لاش بے زر و کفن پئی اے چودھری صاحب، تھوڑے جیہے پیسے دے دیو، میں اوہدا کفن دفن کر سکاں چودھری صاحب۔ میرا پیو مر گیا، میرا پیو مر گیا، میرا پیو مر گیا۔ تے میں کی کراں؟ میری ماں نوں بھین بنا لے۔ توں نہیں بن سکدا ہیرو، نہیں بن سکدا۔ ہیں؟ اوئے، اج توں بعد تیرا سٹوڈیو بند۔ تینوں ڈائیلاگ ای نہیں آندے۔ میں تیری ماں نوں بلانا، اوہنوں دسنا ذرا۔ بیگم! کی مسئلہ اے؟ آ وے، اپنے پتر نوں سمجھا کے نا، میں سٹوڈیو جانا، ہیرو بننا۔ کی سمجھاواں، ہیں؟ اوئے، اوہنوں سمجھا، تیرا پتر اے وڈا۔ تے اوہنے پیسے دے۔ پیسے، پیسے، اوئے، پیسہ پوسا کوئی نہیں ہیگا۔ ایسا بے غیرت آدمی اے، پال کے جوان کر کے ویاہ کر لیندا اے۔ او نہیں او بھائی، ایہدے ماں پیو کول میں گیا، اوتھوں رشتہ لے کے آیا۔ رشتہ لے کے آیا۔ پیسے دتے نیں، پیسے۔ ایڈی سوہنی ماں اے۔ ہائے۔ ماں۔ اوئے، انج تے میں نہیں پھڑیا کدی۔ ایہہ تیرا پتر اے۔ تے پتر ای اے۔ ہاں، بس۔ اوہنوں پیسے دیو۔ پیسے، پیسے کتھوں میں پیسے دیواں؟ ایہدیاں کنجوسیاں سانوں لے کے بہہ گئیاں۔ ایڈا کنجوس اے، پیسے دا تے سپ بن کے بیٹھا اے۔ مر جائے گا۔ بغیر دند توں۔ جو مرضی کہہ، 1 ٹکا نہیں ملنا تینوں۔ میں ٹکا منگیا نہیں، میں پیسے منگے نیں۔ پیسے وی نہیں ملنے۔ میری ماں مینوں پیسے دے گی، ماں دے گی نا؟ میں اپنے پتر نوں پیسے دے۔ ہاں، میری ماں مینوں پیسے دے گی۔ ہاں۔ ہاں، ویکھ لئیں۔ نہیں دے گی، کوئی پیسہ نہیں دینا توں۔ کیوں؟ بس۔ توں تے دیندا نہیں۔ نہیں، اوئے، ایہنے کوئی پیسہ نہیں دینا تینوں۔ ایہنے نہیں دینا، توں سارا لگنا اے۔ ہاں۔ او میں ایہدا بندہ، تیرا پیو واں۔ ہاں، میرا پیو اے توں۔ ہاں۔ پتر، توں ٹینشن نہ لے، ایہدے دن قریب نیں۔ ہاں، مینوں پتہ اے۔ ہیں؟ ہاں۔ توں وی اوہدے نال مل گئی، کی ہو؟ تے ہور کی کراں؟ ہیں؟ کنجوس نہ ہوئے تے کنجوسیاں تیریاں لے کے بہہ گئیاں۔ کنجوسیاں، ایہنوں پیسہ پوسا کوئی نہ دئیں، اگے خراب ہوندا جا رہیا۔ امی، مینوں پیسے دے۔ چل آ، میں اپنے پتر نوں پیسے دے۔ ہاں، چلو، مینوں پیسے دیو۔ میں نہیں، ہاں؟ میں آپے ای کڈھاں گا۔ اوئے، کتھوں کڈھیں گا؟ کتھوں کڈھیں گا؟ ہیں؟ سرہانے تھلے رکھے۔ چل آ، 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 کڈھ لے، کڈھ لے، آ۔ توں وی میرے نال لئی پھرنی۔ اوئے، توں سٹوڈیو نہ جائیں اج توں بعد، سمجھ گیا؟ او ویہنا کی اے؟ تیرا پیو، عزت کر میری۔ اے ویکھ نا، آ رہے ہیں، آ رہے ہیں۔ او پراں چل۔ گل کرن لگے سی۔ کنڈی تے لا لے۔ او بتی وی بند کر۔ انی دیا ہے، کیہڑا تجربہ کرن لگا؟ جوان نوں لاوے۔ دو دو دفعہ دیہاڑی چ نہاندا جے۔ کملیا، ہرے کی کردا اے؟ آمین۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تم سے پیار کرتا ہوں پارو۔ ہیں؟ پارو، میں تمہیں بارے دن نہیں رہ سکتا پارو۔ ہاں، ہائے۔ میں تمہارے ہاتھوں میں مہندی لگانا چاہتا ہوں پارو۔ ہاں۔ پارو، یاد کرو وہ پورن ماسی کی رات، ہاں۔ وہ جو تمہارے ہاتھ میں دیا تھا، ہاں۔ وہ میں نے ہی دیا تھا پارو۔ کیا ہے یہ؟ یہ ڈائیلاگ ہے۔ ہیں؟ سارے ڈائیلاگ یاد نیں مینوں۔ یہ ڈائیلاگ ہے؟ یس۔ مجھے لگا کوئی دوائی کھا لی ہے۔ ہاں، دوائی کھائی ہے میں نے۔ کھائی ہوئی دوائی، چلیں؟ کیا بات ہے؟ ہاں جی۔ ابھی تک ریڈی کیوں نہیں ہوئے؟ شوٹنگ کا ٹائم ہے۔ شوٹنگ کینسل ہو گئی ہے۔ ہیں؟ ہاں جی۔ کینسل ہو گئی ہے؟ کینسل ہو گئی۔ انہاں نے کہیا کہ کل کراں گے شوٹنگ، اج اسی ریہرسل کرنی۔ مجھے تو کسی نے نہیں بتایا فون کر کے۔ تہانوں نہیں دسیا؟ نہیں۔ میں نے فون کیتا سی، انہاں نے کہیا ریہرسل کرنی صرف۔ ریہرسل کرنی ہے؟ ہاں۔ اب کون سی ریہرسل؟ اوئے ہوئے، ٹھرکی ہتھ دے نال لاتی ہو۔ اچھا، میں ٹھرکی ہاں؟ ہاں۔ ایہہ باقی سماں تصدیق کران بیٹھے نیں۔ ہیں؟ آ ویکھ تے سہی آ ساڈی یوتھ۔ ایہناں نے کشمیر آزاد کرانا سی، ایدھر دھیانے لگے نیں، کشمیر بناسپتی لے کے چل جانا اوہناں نے۔ میں ٹھرکی، ایتھے جنے گنجے گنجے سارے ٹھرکی نیں۔ اچھا۔ ہاں جی۔ تے ایہہ جیہڑے داڑھیاں والے؟ ایہہ اللہ دے نیک بندے۔ ہیں؟ ایہناں نوں سمجھان آئے سی، اوہ وی نال ای لگے ہوئے نیں۔ عینکاں والے؟ اوہناں نوں کچھ نہیں کہنا۔ کیوں؟ اوہ دھیان رکھن ڈئے نیں، ٹھرکی کدھر آیا، کدھر وڑ گیا۔ اوہناں دے ہتھاں دے دتے اکھاں اگے آن ڈئیاں۔ تے جیہڑے مچھاں والے؟ مچھاں والے شہزادے۔ ہیں؟ اوہ مچھاں نوں وٹ دے دے کہندے نیں، "پتہ کر، ایہہ رہندی کتھے اے، پتہ کر۔" اوہ نال دا کہن ڈیا، "دفع کر، CCD بڑی تیز ہوئی ای۔" جیہڑے کلین شیو والے؟ بھونڈی کرن آئے نیں۔ اچھا۔ ہاں، جے ہو گئے تاں ٹھیک اے، نہیں تے اپنے تے کروا کے چلے جان گے۔ ہاں جی، ایہہ میرے جیہڑے وچ بزرگ بھرا بیٹھے نیں نا، ہاں جی۔ ایسے اعلیٰ قابلی بھونڈ نیں، میں تہانوں دس نہیں سکدا۔ ہیں؟ ہاں جی، قابلی بھونڈ۔ تسی ہنے کرنا نا، آہا، آہا، آہا۔ ایہہ جیہڑے ینگ منڈے نیں، ایہناں نے اٹھ کے کہنا، "او ببوا، آ، آ۔" تے جیہڑے بزرگ نیں، ہاں۔ تسی کرنا، "آہا، آہا۔" اوہناں نے کہنا، "آہ کی ہون ڈیا، آہ کی ہون ڈیا؟" تسی دو دفعہ تیز انج انج کرنا، اوہناں نے نال دے کہنا، "او شہیدیا، اوئے اٹھ تاں کم ودھن ڈیا ای۔" تینوں پتہ نہیں ایہناں دا۔ اچھا۔ بزرگ بندے ساری رات گندی فلم ویکھدے نیں۔ ہاں۔ ساری رات گندی فلم ویکھدے نیں، اذان نال پھڑک کے مر جاندے۔ منہ چوں جھگ نکلن ڈئی ہوندی اے۔ اوہ مائیاں کہندی، "اللہ دا نیک بندہ سی، وے اذان نالے مریا ای۔" اوہنوں کی پتہ ہووے کی ویکھدا مریا۔ صحیح گل اے۔ آج بڑی اچھی لگ رہی ہے تمہیں۔ اچھا؟ ہاں۔ Thank you. گانا۔ اچھا۔ ون، ٹو، تھری۔ لاؤ۔ لاؤ۔ چائے پلاتا ہوں آپ کو۔ اپنا نصیب۔ جی سیٹھ صاحب، ایہہ کتھوں گھیری او؟ ایہہ ککڑی اے۔ ہاں جی۔ جیہڑی گھیری اے میں۔ کون نے؟ ایہہ بھرجائی تہاڈی۔ ہائے بھرجائیے، آ کوئی نواں چن چڑھائیے۔ کیوں؟ پہلا چن اترا اے؟ نہیں، ماشاءاللہ، ویری نائس۔ کیسی اتروئی چاولا؟ کیا بکواس ہے؟ دو کپ چائے بنا کے لیا۔ دودھ ختم ہویا اے۔ ایدھر آ۔ ہاں جی۔ ہووے۔ لیا۔ ایہہ تے ٹھیک اے، پتی وی مکی۔ 5000 گئی۔ ٹھیک اے۔ ایدھر آ۔ پا پتی۔ پتی رہن دے تے لعنت پاؤ بھاویں نا۔ ہاں جی۔ ہور تے ہور پانی وی نہیں آ رہیا۔ اندر جیہڑا بور ہون ڈیا، اوتھوں کڈھ لے۔ نہیں، رہن دے، ایتھے گوتے لگنے نیں۔ گوتے لگنے نیں۔ کون ہے یہ؟ یہ میرا بھائی ہے۔ بھائی؟ ہاں جی، یہ نوکر ہے ہمارا۔ یس۔ اچھا۔ میں ایہنوں بھرا ای سمجھنا۔ اچھا۔ ہاں جی، ایہدی ماں ایتھے کم کردی سی نا۔ ایتھے؟ ہاں۔ اوہ کیویں؟ اک دن میرا ابا ایتھے بہہ کے اخبار پڑھن ڈیا سی۔ اچھا۔ ایہدی ماں ایتھے تپڑی پھیرن ڈئی سی۔ ہاں۔ بس، میرے ابے دا دھیان پیا۔ ہاں۔ ہلکی ہلکی بارش ہوئی اے۔ اچھا۔ ایہدی امی دا ذہن بنیا۔ اچھا۔ میرے ابے دا دل بنیا۔ ہاں۔ ایہہ دنیا تے آ گیا۔ واہ واہ۔ کیسا ہے؟ Very good. آپ نے کیا کھانا پینا ہے، بیبی لوشن کی بچی؟ اوئے۔ کی من؟ میں لے کے آیا تہاڈے واسطے۔ آئیں، آپ کو کچھ کھلائے پلائے۔ لا لا لے، تو رو رو۔ ہائے ہائے، سانوں دھوکھا۔ چائے۔ واہ جی، واہ۔ سیٹھ صاحب۔ ایہہ چاہ نوں ترسن نیں، ایدھر عیاشیاں ہو رہیاں نیں۔ تسی وی پی لو۔ مٹھا کیسا ہے؟ بہت اعلیٰ، نظر ہی نہیں آ رہیا۔ ایہہ کی کر رہے ہیں؟ ہاں جی، میں تہانوں صحیح کہہ رہیا۔ اوئے، گل سن اوئے۔ جی سیٹھ صاحب۔ گل انج اے، تینوں پتہ اے سارے لالچی نیں۔ ہاں جی۔ بڈھی میری وی لالچی، پتر وی لالچی۔ ایرکی میں پرائز بانڈ لانا اے۔ اچھا۔ ایہہ نمبر لبھ کے لیا کتوں۔ 3572۔ ایہہ نمبر تہاڈا لوانا، 3572، نمبر لانا اے؟ ہاں، 15,000 دا لوانا اے، 5 کروڑ دے اُتے انعام لگنا چاہیدا اے۔ ایہہ نمبر؟ ہاں۔ بھرا زندہ اے کہ مر گیا اے؟ مر گیا۔ بس تہاڈا ای نمبر اے ہن۔ لوا دینے آں۔ نہیں، پرائز باؤنڈ نمبر لگنا چاہیدا اے۔ ٹھیک اے۔ میں امیر ہو جانا، فیر وڈی گڈی تے پھراں گے، سیلاں کراں گے، پورا پاکستان گھماں گے۔ امیر ہونا اے؟ ہاں۔ بے غیرت ہوئی۔ ایہہ نمبر لگنا چاہیدا اے۔ گل آ کرن والی، ایتکی ساڈا نمبر لگ جانا، مزے آ جانے۔ لا لا رے، تو رو رو۔ Very good. پایا، کی ہو گیا؟ شیخ صاحب، کرم ہو گئے نیں تہاڈے تے، بھاگ جاگ پئے نیں۔ کی ہویا؟ تہاڈا نمبر لواتا اے 3572 فرسٹ۔ اچھا جی۔ ہاں جی۔ فرسٹ۔ 5000 روپے دا وجے گا، 5 کروڑ روپیہ آئے گا۔ ہائے ہائے ہائے، مزے آ جانے۔ ہاں جی۔ 5 کروڑ آنا۔ جی، جی۔ ایہناں نوں میں دساں گا فیر۔ اچھا۔ ہاں ہاں، ایتکی لگ جانا ساڈا۔ میں کہندا بے فکر ہو جاؤ۔ پکے بندے نے دتا اے 3572۔ اچھا جی۔ اللہ، ایتکی وج جانا میرا نمبر۔ اے بابا بہندے اوتھے مسلم ٹاؤن دے کول۔ ہاں، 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 ہاں۔ لوک وڈے وڈے بال۔ ہاں، توں میرے واسطے چاہ بنا کے لیا بہترین۔ چاہ پینی؟ ہاں۔ ایتھے بھین وی آئی۔ بہت بدتمیز نوکر، ایہنوں کڈھنا ای پینا، گل آ کرن والی۔ ایتکی نمبر لگ۔ او بھائی۔ کی؟ او توں کالج نہیں گیا اج؟ اوئے ابا جی، پروفیسر بیمار اے کالج دا۔ مینوں تے توں بیمار لگن ڈیا۔ کی مطلب؟ اوئے پڑھ جا، ویکھ، پڑھ لکھ جائیں گا تے کتے نوکری تے لگ جائیں گا۔ میں صحیح کہنا، پیو کتے دی من لا۔ ابا، تیرے نال گل کراں؟ ہاں۔ پیسے دے۔ او پیسے اجے پرسوں دتے نیں تینوں۔ تینوں میں کہیا ابا، پیسے دے۔ نہ توں پڑھدا، تینوں 1 روپیہ نہیں ملنا، 1 روپیہ نہیں ملنا۔ کیوں نہیں ملنا؟ آہ خزانے دے سپ بن کے بیٹھا اے۔ پراں ہٹ جا، پیسے، اک تے پڑھدا نہیں تاں پیسے منگدا، جلن نہ ہووے تے۔ ابا، میری گل سن۔ میں تیری گل سننی نہیں، ہیں؟ ابا، ایہہ کی کرن ڈئے؟ یاسین! جی جانو۔ السلام علیکم۔ ہاں، ماشاءاللہ۔ 3-4 دن ہو گئے نیں، توں کالج چ کیوں نہیں آیا؟ اوہو جانو، مینوں لوز الٹیاں لگیاں سن۔ تے تینوں کون کہندا اے اوتھے کالج چ انج کر کے کھڑو؟ او تیرے بیڑے غرق، او تے میں اوہدے کوئی چیز چکن ڈیا ساں۔ نہیں۔ بڑے پیارے لگ رہے ہو تسی۔ Thank you. بہت اچھا لگ رہا ہے تمہیں یہ لانگ ہیئر۔ اچھا۔ ماشاءاللہ، گڈ لک۔ پچھان، پچھان، او ای تیری بھین والا۔ ہاں؟ ہاں۔ او بیڑے غرق، میں وی کہواں کہ مینوں کمرہ نمبر کیوں نہیں یاد آن ڈیا۔ ہیں؟ ڈب کے مر جا۔ میری گل تے سن۔ چھڈن جانا اے؟ نہیں۔ شرم کر۔ تسی بہت پیارے لگ رہے ہو۔ Thank you. ادھر تے آؤ۔ جی۔ تہاڈے حسن دی تعریف کرنا چاہ رہیا۔ بکواس کرو۔ ارشاد، نہ کراں؟ نہیں۔ اگوں بک بک کردی، پیار کر رہے او تینوں۔ کنوں؟ تہانوں۔ پیار؟ ہاں، تہاڈیاں اکھاں کڈیاں سوہنیاں نیں۔ Thank you. نک کڈا سوہنا تہاڈا۔ اچھا۔ ہونٹھ وی بڑے پیارے نیں۔ اچھا۔ او کسے شاعر نے کہیا۔ کی؟ او کہندے کسے کیتا سوال میاں مجنوں نوں کہ تیری لیلیٰ تے رنگ دی کالی اے۔ اچھا۔ او کسے کیتا سوال میاں مجنوں نوں کہ تیری لیلیٰ تے رنگ دی کالی اے۔ ہاں۔ دتا جواب میاں مجنوں نے، اچھا۔ تیری اکھ نہ ویکھن والی۔ اچھا۔ قرآن پاک دے ورق نیں چٹے، ہاں۔ وچ لکھی سیاہی کالی اے۔ او بلھے شاہ، جتھے دل دے دتا، کی گوری تے کی کالی اے یار۔ خیر۔ لا لا، واہ، اندر سانوں چاہ نہیں لبھ رہی، باہر کتا کھیر کھا رہیا۔ ہیلو۔ ہیلو۔ نوکر۔ Hi. Hi. How are you? ہاں، ٹکم ٹکم ڈویا ڈو، جیویں تہاڈا ماں پیو جنہاں نے ایڈا سوہنا کم وکھایا۔ ہاں۔ ایہدی واری کسے نے مگروں ای لایا۔ ایہہ بکواس۔ ہور کی، عنبر خان؟ عنبر خان دوست اے میری۔ اچھا۔ اکٹھے پڑھنے اسی اکو کالج چ۔ پیار۔ یس۔ محبت۔ یس، گرل فرینڈ۔ کتیاں دی طبیعت۔ او تیرا در فٹے منہ، توں کس پاسے؟ پیار محبت۔ کتیاں والی نہیں۔ اچھا۔ خسریاں والی۔ اوئے ہوئے، اوہدی گل دا غصہ نہ کریں، ساڈے دوواں چ اٹ کتے دا پیار اے۔ ہاں۔ ہاں، تے اٹ کیہڑی تے کتا کیہڑا اے تے دسو۔ ایہہ کتا اے۔ تینوں کی پتا ہووے کملیا؟ ہاں۔ میری ماں نے مینوں بددعا دتی سی۔ کی؟ جا دھیے، تیرا گھنڈ سور چکے گا۔ تے اگوں چپ اے۔ تیری گل ہو رہی۔ تینوں کہہ رہی آں۔ اچھا، اچھا۔ ایہدے نال ویاہ کر رہے ہو؟ ہاں۔ میں پاگل آں؟ اپنے ول ویکھ تے ایہدے ول ویکھ۔ ہاں، دس ذرا۔ ہائے، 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 ہائے۔ چکن بوٹی۔ ہاں۔ ملائی بوٹی۔ اچھا۔ دمچی۔ ہائے ہائے۔ ویکھ۔ ہاں، دس۔ بحریہ ٹاؤن۔ ہاں۔ اقبال ٹاؤن۔ ہاں۔ ہیرا منڈی۔ ذرا مزہ وی لینا انج جی۔ ایدھر ویکھ۔ ہاں۔ کرنڈی دا سوٹ۔ دس اینوں۔ بوسکی دا سوٹ۔ ہاں۔ او ٹاکی۔ جیہڑی او تیرا، اوئے۔ بندہ کہندا نہیں ایہدے نال گٹا صاف کرنا اے۔ ہاں۔ ہاں۔ ورکشاپ۔ ہاں جی۔ ہاں۔ ایہدے نال کیوں ویاہ کر رہے کرنا اے توں؟ میری مجبوری اے ایہدے نال ویاہ کرنا۔ ہاں۔ کی مجبوری اے تیری؟ میں قرضہ دینا اے۔ کنا قرضہ دینا اے؟ 2 کروڑ۔ 2 سال نچ بھین میریے۔ ایویں نہیں لتھنا۔ توں وی مینوں بھین کہہ تا اے، بھین نوں بھینیا۔ ہاں، نہیں۔ شرم کر۔ ٹھیک اے۔ ہاں۔ ہائے۔ ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نویں نویں مسلمان ہوئے ہو؟ جی نہیں، الحمدللہ میں مسلمان ہاں۔ کون اے؟ ایہہ میری دوست اے، اسی اکٹھے اک ای کالج چ پڑھنے آں۔ جی۔ پر ایہہ میرے وڈے بھائی نے کہندے۔ اچھا۔ میرا لالا جی۔ تہاڈے پیو نے ایہہ کم وہایا اے۔ جی، جی، تہاڈے نے نہیں وہایا۔ ہاں۔ اوہناں کول وہایا ای نہیں گیا، اوہناں نے کی ٹپل کھلا ہویا اج تک۔ تہانوں ایہدیاں کرتوتاں دساں نا میں، ہاں۔ تے تسی اینوں گھروں باہر کڈھ دیو۔ وجہ؟ بھرا اے میرا۔ بھرا اے تہاڈا، تہانوں گندیاں گندیاں گالاں کڈھدا اے۔ خیر اے، کوئی ہور گل؟ تہاڈے پیسے چوری کردا جے۔ ایہہ وی پتہ اے، کوئی ہور گل؟ ایہہ ہیگا ای کسے نختی دا بچہ اے۔ ایہہ وی پتہ اے۔ ہاں۔ ہور؟ تہاڈے پیو نوں وی گالاں کڈھدا جے۔ او میں وی کڈھنا۔ ہاں۔ او ہے ای ایسے قابل۔ کیوں؟ ہاں۔ اوہنے وچارے تہانوں کی کہہ تا اے؟ جوان مال اے۔ اچھا جی، ہن یاد کر رہے۔ ٹھیک نہیں۔ اچھا، میں کہیا میری گل سنو۔ ہاں جی۔ تسی میرے نال شادی۔ تسی دوویں کالج پڑھدے ہو؟ یس۔ تینوں تیری ماں دی قسم ای۔ ہاں۔ کالج دے سپیلنگ دس۔ ہاں۔ ہاں۔ دس۔ دس۔ کی اے تینوں؟ میں کہیا 10,000 تیری پیمنٹ اے۔ ہاں جی۔ تے 50,000 میں پتے دے آپریشن تے لوا لاں۔ اللہ معافی، اللہ شاہ۔ ایہناں کن کے توں۔ میں کہیا جی، ٹھیک اے۔ اپنے بھرا نوں پچھ لو۔ اپنے بھرا نوں پچھ لو نا۔ کی پچھاں؟ اوس کالج دا ناں۔ مینوں تے نہیں پتہ، میں بڑی معصوم ہاں۔ معصوم اے؟ ہاں جی۔ ایہناں دے سکول دا ناں اے کی؟ کنجر پبلک ہائی سکول۔ اوہو۔ آیا، آیا۔ جھوٹ، ایہہ تے ٹیچر نے دسیا ای نہیں سی۔ اوتھے آ کے ایہو جیہے ٹیچراں صبح صبح پڑھاندے کیویں نیں؟ کیویں؟ پیارے بچو، سلام علیکم۔ اگوں بچے ایہو جیہے سیانے۔ ہاں۔ ہے نا؟ ایہو جیہے سیانے بچے۔ اگوں کہندے نیں، "میڈم جی، کیسی ہیں آپ؟" مس کہندی، "پیارے بچو، کتابیں کھولو، سبق پڑھو، صداقت کا، نزاکت کا۔" ہیں؟ اوتھے مضمون بڑے پٹھے پڑھاندے۔ کیویں؟ کیمسٹری۔ ہاں۔ اوہ کی ہوندا اے؟ کیمسٹری۔ ہاں۔ جپھیالوجی، ٹھڑکیالوجی۔ اوہ کی اے ٹھڑکیالوجی؟ فیر بچیالوجی۔ ایہو جیہیاں مساں۔ ہاں۔ بچیاں دیاں زپاں ٹھیک کردی۔ کیویں؟ مڑ کے جتھے دل لگ جاندا۔ میں تہانوں بار بار کہہ رہی ہاں، میں انج دی نہیں۔ میرا پچھنا تاں فرض اے نا۔ ہاں جی۔ میں تہانوں پہچان لیا۔ ہاں جی، کون؟ تسی نہیں پہچانیا؟ نہیں۔ اوہ سکی دی دھی اے نا؟ ہاں۔ آہو۔ ہاں جی۔ او یار، ایہہ تے ساڈی محلے دار اے۔ ہاں جی۔ اکٹھے ای جمے پلے، اکو ای محلے چ۔ ہاں۔ اوئے، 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 اوئے۔ اوئے، اوئے۔ بڑی گل۔ آہو۔ جی۔ ہاں جی۔ ہو فیر۔ ہاں جی۔ ہاں، ٹھیک اے۔ اوکے۔ ہاں جی۔ یار، اسے ایڈے ایڈے ہوندے ساں۔ آ تھوڑا جیہا اچا کر، ایڈا کتے دا بچہ ہوندا اے۔ ٹھیک اے۔ آ با۔ مینوں کی پتہ؟ ہائے، ہائے، ہائے۔ وچارے نال زیادتی ہو گئی۔ ہاں۔ بھین نال زیادتی وی کر گئے، بھرا دی زبان وی وڈھ گئے۔ او مرے، ایہو جیہی بھین کتھوں بنا تی؟ یاد کر۔ ہاں۔ آپاں کھیڈنے وی ہوندے ساں لکڑ مٹی۔ ہائے، لکڑ مٹی اسی کھیڈنا۔ اچھا۔ 2-2 گھنٹے لکے رہنا ماں نال۔ بتی گئی ہونی سی، لبھنا ای نہ۔ اچھا۔ ہاں، ساریاں نے لبھ جانا۔ مینوں اج تک یاد نہیں ہے کہ لکے کتھے ساں۔ پوڑیاں دے تھلے۔ ہاں۔ جیہڑے چوکیدار نے کہیا، "ایتھے کتا بیٹھا اے۔" یاد؟ اسیں اک ہور کھیڈ وی تے کھیڈنے ہوندے ساں۔ یاد ای اوہ جدوں تسیں چیز ونڈدے ہوندے سو؟ ہاں۔ ایہناں نے جمعرات دی جمعرات چیز ونڈنی۔ اچھا۔ ایہنے آواز لانی، "باہرلو، کوئی ہو، چیز ونڈی دی، لئی جاؤ۔" فیر؟ میں دو دفعہ لینی۔ ہاں، کی اوئے؟ کی؟ چیز، روٹی پانی، اچھا اے۔ ہاں، تے آخری گل پہلے کر نا، دو دفعہ لینی۔ اک واری قمیض لاہ کے لینی، اک واری کلونجی لگانی۔ ہاں۔ ہاں جی، تاکہ پچھانے نہ جائیے۔ ہاں۔ اچھا، ہاں، جھوٹ بڑا بولدا ہوندا سی، کہندا سی میں لے کے ای نہیں گیا۔ ہاں۔ بچپن چ بڑے مزے آؤندے سی۔ ہاں جی، اپنے کول دس دینا، باہر لے جائی۔ اچھا۔ لے جی نا۔ ہاں، ہاں۔ اگے پھر میں کہا، "چل جا، بھج جا، میں آندے نہیں۔" بچپن دا مزہ ای اپنا سی۔ بڑا مزہ آؤندا سی بچپن دا۔ ہاں جی۔ اپنا، کیا بات اے۔ ہاں۔ مینوں وی یاد جدوں آپاں بچپن چ کھیڈنے ساں۔ ہاں۔ میں جو تینوں کہیا ساہ لے، توں کہیا نہیں، میں کہیا فیر آہ لے۔ ہاں جی۔ ہاں۔ جدوں میں تینوں کہیا ساہ لے۔ آہو۔ کہندی میرا سر کن چ لگ گیا۔ آپاں اوہ وی تے کھیڈ کھیڈنے ہوندے سی۔ او یار، بلیئرڈ۔ ہاں۔ بلیئرڈ کھیڈنی۔ اچھا۔ ایتھے سوٹی رکھ کے میں گیند موڑ دے وچ پانا۔ ہاں۔ تے تیرا ہاسا نکل جانا۔ یار۔ ایہہ کی کہہ رہے او تسیں؟ مینوں کجھ سمجھ نہیں آندی۔ بیڈمنٹن کھیڈنے ساں۔ ہاں، کنا مزہ آندا سی جدوں بیڈ دے اُتے منٹ منٹ کھیڈنا۔ Minute minute. او تیری کیہڑی کھڈائی او بھائی؟ اوہ اسیں گیم کھیڈی سی، یاد کر۔ چڑی سکہ، چڑی سکہ کہندے نیں بیڈمنٹن۔ ہاں، یس۔ ہاں۔ ادھروں میں چڑی مارنی، ہاں۔ میں چڑی تیرے ول آنی، توں ادھروں مارنی، چڑی اڈ جانی۔ آپاں اوہ وی تے گیم کھیڈدے ہوندے ساں۔ ہاں۔ گلی ڈنڈا۔ ہیلو۔ ایہہ کڑی ٹھیک نہیں ہیگی۔ یاد کر، جدوں توں انج کر کے گلی ڈنڈا تے توں انج کر کے ڈنڈا مار کے ٹل لانا سی، کنا مزہ آندا سی۔ یاد ای؟ ہاں۔ اک واری میں ٹل لایا۔ ہاں۔ اوہ چودھری کہن لگا، "تیرا واہوا ٹل لگا۔" ہاں۔ یار، میں گراب دے اُتے رکھ کے گلی میں ٹل لایا۔ لایا سی، آہو۔ گلی سدھا تہاڈی بیٹھک چ۔ ہاں۔ تیری امی بیٹھی سی، اوہدی اکھ چ وجی۔ پورا محلہ کہن ڈیا سی، "تیری امی گلی نہیں کھانی۔" جدوں ٹل وی لایا سی توں۔ ٹل لایا سی۔ فیر اس توں بعد کی ہویا سی؟ یاد کر۔ یار۔ تینوں پتہ ہونا چاہیدا کی ہویا سی۔ یار نہیں، ایڈا ٹل، ایڈا ٹل، ایڈا ٹل۔ فیر چل گیا، بابا ٹل لگا ای۔ تہانوں کی پتہ ہووے میں کڈی شریف عورت آں۔ باجی، ایہہ گل ایتھے نہیں کرنی، ڈیرہ گجراں ای۔ ایتھے خسرا وی کہہ دیندا، "چھڈ دیو، میں بھائی آں۔" آہو، میرے کول نہیں ٹریا ٹریا جاندا۔ ایہناں نوں کجھ نہیں کہنا، بڑے ببر شیر نیں۔ نہیں، نہیں، ایہہ گل ہوئی۔ ہاں۔ جی۔ میں فرسٹ ٹائم کم کیتا، بڑا مزہ آیا۔ نہیں، ماشاءاللہ، بڑا پیار کردے نیں کڑی نال، خالی پیٹ جان ای نہیں دیندے۔ ہاں۔ جی۔ صحیح گل کہندے، روٹی پانی چاہ ہر شے کھا پی کے جا۔ ہاں جی۔ ایہہ کی کہہ رہیا اے؟ صحیح کہہ رہیا اے۔ سچی؟ ہاں جی، ایہدی بھین وی آئی سی، بھج کے گئی اے۔ ہاں۔ لعنت دی یار، بھا کی ہویا گئی یار؟ اوہناں نے پیزے دے اُتے برگر وی تنیا اے۔ اچھا۔ ہاں جی، پیزا وی تنیا اے۔ اچھا۔ فیر ایہدی بھین نے کہیا شوارما کھانا، اوہناں نے اوہ وی تنیا اے۔ ہاں۔ بس۔ خالی بس۔ ہاں جی۔ بوتل بوتل نہیں پیائی اوہناں نے؟ نہ، نہ، بوتل۔ سپرائٹ تے تیری لاش۔ ہاں جی۔ میں کہیا جی، بڑے بدتمیز نیں۔ ہاں جی۔ ٹھیک اے، ایہنوں کہو میں اک شرط نال شادی کراں گی، میرے سامنے اپنے والد صاحب دے کول معافی منگے۔ عبداللہ۔ ہاں۔ نہ منگی۔ کیوں؟ تیرے ابے نے بھرتی سٹوائی اے نا، میں تے اوہ ویکھن آئی آں۔ اوئے، ایہدی معصومیت تے نہ جائیں۔ ہتھ کیوں لاندے آ؟ کی اے؟ ایہہ کی ہوندے آ؟ کی لایا؟ ہاں، ہتھ نہ لا۔ تیرا کی خیال اے، میرا ابا اے؟ آہو۔ نہیں، کیمرہ پیا اے۔ ہاں۔ ویکھ کنی۔ اوئے، میری گل سن۔ ہاں جی۔ ایہہ کی کیوں سٹوائی اے؟ اوہ بنا دے فلم۔ چل۔ کی اے؟ ہتھ کیوں لاندے آ؟ ایہہ ہتھ کیوں نہ لاوے، سڑے گی توں ساری۔ ہائے، ہائے، ہائے۔ او ذرا تمیز اے، بندہ پائی جاؤ۔ چلو شاباش، میں وی آیا سیٹھ صاحب۔ سیٹھ صاحب، باہر آ جاؤ۔ جھٹ پٹ ای کم ہو گیا جی۔ پتہ کی ہویا؟ تہاڈے بھاگ جاگ پئے، بلکہ تہاڈا پورشن جاگ گیا اے۔ ہیں؟ ہاں جی۔ کی ہویا؟ تہاڈا نمبر وج گیا 5۔ میرا نمبر 5 کروڑ دا وج گیا؟ ہاں جی۔ او میں امیر ہو گیا۔ اوئے ایہناں نوں نہ دسیں اوئے۔ اوئے ہن گڈیاں لواں گے، مزے آن گے۔ رکشہ! رکشہ! بے غیرتی مر گئی۔ ہاں جی۔ اوئے۔ سیٹھ صاحب! میں کہیا سیٹھ صاحب اٹھو۔ ہائے، مر گیا۔ مرن والے نے مر ای جانا ہوندا اے۔ ہائے ہائے، مر گیا۔ نی میرا چھیتا مر گیا ای۔ کہندا سی اکٹھے جیواں گے، اکٹھے مراں گے۔ اپنی واری آئی، پہلے ای ٹر گیا۔ سیٹھ صاحب، تنخواہ کنے دینی؟ اوہ تے دیو۔ میں کہیا، سیٹھ صاحب، ایدھر آؤ۔ اوئے، کی کیتا ای؟ تہاڈے والد صاحب ہینگ ہو گئے نیں، بلکہ مر گئے نیں۔ توں کون ایں افریقن بیوہ؟ ایتھے کی کرن ڈئی ایں؟ ابا مر گیا۔ ابا مر گیا؟ دور ہوو۔ ہائے، ابا مر گیا اے۔ پٹھے لین گیا، ٹھوواں لڑ گیا اے۔ نی میرا ابا، ہس کیوں رہیا ایں؟ تیرا در پھٹے منہ، میرا پیو ای۔ مر، مزہ تے لے۔ ہاں۔ ہس کیوں رہیا ایں دس؟ خانہ خرابہ۔ 300 والا پان کھانا ایں؟ انھی دیا۔ خانہ خراب۔ ویکھ۔ کل میرے کول برگر کھادا اے۔ اچھا۔ کہندا کل میری واری۔ تے؟ اپنی واری آئی، مر گیا۔ اوئے۔ کھوا نا۔ تہاڈے والد صاحب ڈیلیٹ ہو گئے نیں۔ او، happy birth day to you. اوئے۔ ابا مریا، ماں دی سالگرہ نہیں ایتھے۔ ہائے ابا جی، ابا جی، تسی مر گئے او۔ ابا، توں اوتھے چلا گیا جتھے دیوانہ بتی۔ اوئے، تہاڈے ول ٹر گیا جی۔ ابا، توں اوتھے چلا گیا جتھے روٹی نہ پانی۔ ابا، توں اوتھے چلا گیا جتھے دھی نہ دھیانی۔ ہائے وے، توں اوتھے چلا گیا، پتہ نہیں کتھے چلا گیا۔ چلا گیا۔ ابا جی، ابا جی، ویکھو، مر کے وی روپ نہیں چڑھیا۔ سالے تے قرضہ ای اینا چڑھے۔ امی! کی ہویا؟ ابا مر گیا ای۔ توں ایہدی بیگم ایں، اندروں ہسدی آ رہی، کی گل، اگلی دی تیاری کیتی؟ سالیے نوں خاوند مرے اے۔ ہویا کی اے؟ ہائے۔ تہاڈے بندہ جی چیٹے لگ گئے نیں۔ ہاں جی، چیٹے۔ اوئے، تے نور ای اڈ گیا منہ دا۔ ہاں جی۔ ہائے ابا، توں مر گیا۔ پٹھے لین گیا، ٹھوواں لڑ گیا۔ نی میرا۔ تیرا در پھٹے منہ۔ سیٹھ مر گیا اے۔ بی بی جی، رووو پٹو، تہانوں رونا نہیں آؤندا؟ تہاڈا کدی کوئی نہیں مریا، بلکہ سالیو تسی ساریاں نوں ماریا اے۔ رو پٹ۔ ابا جی۔ ارے تے میں کی کراں گی؟ ہائے، رو پٹ۔ کیویں؟ ہائے۔ مائیاں نہیں آندیاں جیہڑیاں افسوس تے۔ ہاں۔ ہائے نی میرا چھیٹا مر گیا۔ انج پٹ جمن والیاں نوں۔ میں کراں گی کی، مینوں ایہہ تے دسو۔ توں نویں تیاری کر۔ اوئے، اوئے، گل سنو۔ ہاں جی۔ میں ڈاکٹر نوں فون کیتا سی، ابا ہلکا ہلکا ساہ لین ڈئے۔ بلکہ صحیح گل، جھگ۔ ہاں، ڈاکٹر نوں بلاؤ، ڈاکٹر نوں۔ جھگ نہ نکل آوے منہ چ، سیانے کہندے پہلے منہ بنھی دا۔ سچی مچی۔ ڈاکٹر نوں بلاؤ۔ ڈاکٹر صاحب نوں بلا فٹافٹ۔ ڈاکٹر صاحب نوں میں فون کیتا، ڈاکٹر بڑا قابل اے، آؤندا ای ہوئے گا۔ اچھا جی۔ ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ اپنا ایہہ کون کھوتی دا پتر اے؟ میرے ابا جی نیں۔ اچھا، تہاڈے والد صاحب نیں؟ ہاں جی، ہاں جی۔ مر ای جانا چاہیدا سی، کی چول ماری اوئے؟ ہیں؟ ایہنوں کی ہویا جی؟ او، معاف کر دیو۔ کی؟ تہاڈے شوہر نال بہت بری ہوئی۔ او مرے شوہر اے، میرا کیہڑا شوہر، میں تے نوکر آں ایہناں دا۔ اچھا، نوکر اے؟ ہاں جی۔ تسی کون او؟ میرے پیو اے۔ اللہ جی، اللہ، سزا دا دسیا ای نہیں۔ بھائی۔ جی بھائی۔ ایہہ کی اے؟ اوہ اصل وچ نا اندروں اندر دورے پیندے نیں۔ اوہدی میں دوائی لے رہیا حکیم صاحب کول۔ اچھا، اچھا۔ تسی پینٹ جھاڑ کے پاؤ۔ تسی کجھ کھانا پینا؟ ہاں، اوہ اگوں چپ اے۔ توں جو فٹافٹ بول پینا ایں۔ آؤ۔ کڈا خوبصورت اے۔ ایہہ تیری پاکا کو کچا۔ آ گیا ڈاکٹر۔ ایہہ دوندا ای مر گیا؟ نہیں، چوندا مر گیا اے۔ تے مینوں کاہتوں بلایا جے اوتھے کوئی بھرتی پواؤندے؟ ڈاکٹر نوں بلا لیا۔ چلو۔ دھک دھک کرنے لگا رے اس کا جیا دھک دھک۔ ہاں، پھپھڑے تے ایہدے ٹھیک نیں۔ اوہو بھائی جان، دل ہوندا اے۔ ایتھے؟ ہاں جی۔ دل، دل پاکستان، جا، جا پاکستان، دل، دل۔ پاکستان جان جان پاکستان۔ دل وطنی جاگ پیا میرے اندر۔ ہاں جی، ویری گڈ۔ تے اپنا چیک کرو ساڈے۔ اوئے بھائی، ساڈی ماں اے۔ تینوں ہس وی پئی، ساڈا سیٹھ مر گیا ای آ۔ اوئے بندہ، او بھاجی، کی ہو گیا؟ او مر گیا، کتوں ٹپنے؟ بس، تہانوں کی دساں؟ مینوں لگدا تسی انج ٹپ ٹپ کے بے ہوش کیتا اے۔ ہاں جی۔ اوہو۔ کی ہویا؟ تینوں کی ہویا؟ اچھا، تسی وی پاٹا کچھا پایا؟ آ جاؤ۔ بیماری پھیل گئی۔ گردے وی ایہدے ٹھیک آ۔ کپورے پھڑ، ٹکا ٹک بنائیے۔ ٹکا ٹک نال تیرے کول نان نہیں کھادا جانا، نال کباب وی دیاں؟ اوہ کہندا میں رجیا آں۔ نہیں، میرا روزہ اے، تسی کھاؤ۔ مریض نوں ٹیکہ لگنا اے جی۔ اچھا جی۔ ایہہ لگن توں پہلے ای اینا ہل پیا اے۔ ہجے تے میں لاؤنا اے۔ اصل دے وچ، ٹھہرو جی۔ سرجن! ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ایہہ کی اے جی؟ ایہہ مینوں لوکی گالاں کڈھدے سن، میں اپنی تعریفاں واسطے رکھیا۔ دس بھئی۔ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ اوکے، میں سمجھ گیا۔ ہاں۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر کیسا ہے؟ بھائی جان، اینا پچھ رہے تسی، ڈاکٹر نال بھین ویاہنی۔ چھڈ دیو ڈاکٹر، میں اپنے لئی رکھیا اے، سیل نہ مکا دینا۔ ڈاکٹر کیسا ہے؟ ڈاکٹر بڑا چنگا اے۔ اک دفعہ رہ گئی۔ چل نکل۔ ایتھوں تے تعریف بری لگن لگ پئی مینوں۔ علاج کرن آیا، ڈاکٹر بڑا چنگا اے۔ بلاؤ، اندر بلاؤ۔ آیا، ڈاکٹر بڑا چنگا اے۔ ڈاکٹر بڑا چنگا اے۔ ہاں جی۔ ڈاکٹر بڑا چنگا اے۔ بس، بس۔ اینوں کتھوں شیر ہٹ کر دتا ای؟ اینوں خون لگنا بھاجی، خون لیا اے۔ اوئے ہوئے، خون تاں سکھا۔ خون دے، خون گواچ گیا، اے لے۔ اوئے۔ ایہہ کیہڑا خون؟ ایہہ کیہڑا خون جی؟ اوہ سیانے نہیں کہندے، اج کل دے خون بڑے پتلے ہو گئے نیں۔ ہاں۔ آہ چھ بندیاں چوں اینا کو نکلیا۔ آہ وائٹ سیل، وائٹ سیل۔ ہاں۔ منہ کھولنا بھائی۔ اوہ کڈے میلے دند نیں، لگدا گٹر کھول لیا میں۔ توبہ۔ اوئے کپڑا دے۔ بہت ایمرجنسی مریض اے، میں تے ڈر گیا ایہدی حالت ویکھ کے ای۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ کی جی؟ ایہہ بھائی جان، اینوں کلینک تے لے کے چلاں۔ او بھائی، ایہہ تاں 111، 22۔ سر، ایہدی حالت دیکھ تے صحیح لگ رہی۔ اوہو، اوہو۔ کی ہویا؟ تینوں نہیں پتا، لیک ہو گیا ای۔ بھیگے ہونٹ تیرے۔ کیہڑے تیری ماں دے؟ توں وی چپ کر۔ علاج چ بولی جا رہے او۔ ایہہ کاہدے بھیگے؟ ایتھے عمران ہاشمی آیا، کتی نسلیا۔ تہانوں نہیں پتا۔ ڈاکٹر بڑا چنگا اے۔ چپ اے، پے رہیاں نیں مینوں۔ ڈاکٹر بڑا چنگا اے۔ اسیں پچھیا؟ سانوں پتا اے؟ پاگل او یار تسی، مریض دا دل لگ گیا سی، دنیا تے آیا، اوہنے ویکھیا کہ خوبصورتی، دل لانا پیندا مریض دا۔ اچھا، اچھا، اچھا۔ فیر جھٹکا لگ گیا اوہنوں۔ زندگی دا اگلے بھی۔ ہم تمہیں اتنا پیار کریں گے۔ ایہہ ویکھو، زندہ کرتا میں، دس میں کی آں؟ ڈاکٹر بڑا چنگا اے، ڈاکٹر بڑا چنگا اے۔ او مینوں صحیح کر دتا ڈاکٹر صاحب تسی۔ ہاں۔ ہائے، اکھاں کھلیاں سی تے کجھ نظر نہیں آیا۔ اوئے اج اکھاں بند ہوئیاں تے ساری حقیقت سامنے آ گئی اے۔ اوئے تسی میری اولاد نہیں، لالچی جے لالچی۔ تہانوں اک ٹکا نہیں دیواں گا، اک ٹکا نہیں دیواں گا۔ 5 کروڑ دا میرا، میری پرچی، پرچی، اوہ میں شلوار چ رکھی سی۔ شلوار تے میں دھوتی۔ ہیں، دھوتی شلوار؟ اوئے، اوئے، ایہہ بھائی جان اے۔ ہاں جی۔ ایہہ تہاڈی والدہ نے شلوار دھوتی، قمیض نہیں لبڑدی۔ تیری لاش۔ انج نہیں کردے پاپا جی، انج۔ لیا وی پیسے۔ پیسے اندر جا کے لے کے دینا سیٹھ صاحب کو۔ اندر جا کے تاں مینوں مل ای جانے نیں۔ اچھا۔ میرا وی ترا کڈھ گئے۔ چلو شکر۔ عامر۔ جی۔ عامر، آج میں بہت خوش ہوں۔ کیوں خوش ہو؟ مجھے پتا چلا آپ کے ابو کا 5 کروڑ کا انعام نکلا ہے۔ 5 کروڑ دا انعام نکلیا میرے پیو دا۔ ہن میں آپے فلم بناواں گا، آپے ہیرو آواں گا، آپے ڈائریکٹر، آپے کم کراں گا، آپے بہہ کے ویکھاں گا، سارا کچھ آپ ہی کراں گا۔ ہاں جی۔ دیکھو، اب تو آپ امیر ہو گئے ہو نا؟ ہاں جی، ہاں جی۔ اب فلم بناؤ گے نا؟ یس۔ مجھے مین پہ یا سیکنڈ مین پہ ہیروئن بنانا ہے۔ ڈن۔ ٹھیک ہے نا؟ مجھے فلم میں گانا ضرور کروانا ہے۔ گانا کون سا؟ کوئی بھی۔ ہاں، وہ دیکھا جو چہرہ۔ یہ بھی کوئی گانا ہے؟ کیوں جی؟ مجھے نہیں پسند آیا یہ گانا۔ تو کون سا ہونا چاہیے؟ ایسا گانا ہوتا ہے؟ گانا ایک میں نے تیار کیا ہے۔ اچھا۔ اپنی فلم میں ایڈ کرو گے نا، ایسے فلم ہٹ ہوگی۔ گڈ۔ کر کے دکھاؤ مجھے۔ میں بتاتی ہوں۔ Thank you. میں آ جاواں۔ السلام علیکم۔ جی جی۔ او سر، تہاڈے بچے نوں پتہ کی گل اے، اوہدی عمر چھوٹی اے، اوہدے ٹانکے نہیں لگ سکدے سر تے۔ تسی پیکو کرا لو۔ اچھا، میں آ جانا فیر وی۔ مریض آئے نیں، مریض۔ پتہ نہیں، ویسے ای سوجاں سوجاں پئیاں سی۔ ہاں، میں چیک کر کے تہانوں دسنا۔ ہائے۔ ہائے، کون ہو تم، کالے بندر؟ میں مستری ہاں جی۔ مستری؟ ہاں، ایہہ میری کانڈی اے تے ایہہ میری ہتھوڑی اے۔ اچھا۔ تہاڈی کوئی کندھ پلستر ہون والی؟ پتہ نہیں لگ رہیا کتھوں آئے ہو تسی۔ ڈاکٹر ہاں میں۔ اچھا، کس چیز کے؟ میں ایہہ نہیں پچھی دا ہوندا۔ کیوں؟ ڈاکٹر نوں ایہہ پچھ لیا کس چیز دے، فیر تے علاج ای مک گیا۔ ہر چیز دا۔ ہر چیز دا؟ ہاں، تہاڈے بندے نوں کوئی بیماری ہے؟ نہیں، مینوں ہے۔ تہانوں کی اے؟ گیس کرو۔ کی دھار کر ہو جاندا تہاڈے نال، کی ہوندا؟ گیس کر لینے، سوجاں تے تہانوں بہت پئیاں، کتے ڈگے ہو؟ نہیں تے۔ اوہ، بھرا وی آیا نال۔ او کتھوں لئی جانا ایں؟ ایہہ باہر ٹرالی الٹی چونک چ، اپنیاں پچھان کے لے آ۔ او میں چھاننا ماریا، نہیں نکلیاں ساڈیاں۔ تیریاں بریک نیں، چھاننے چوں نکل گئیاں۔ آپ کون ہیں؟ ہاں جی؟ کون ہیں آپ؟ نواں چلیا چھ گیڑا۔ ہاں جی، پہلے تے جی۔ چھ گیڑ ویکھنے نیں۔ ہاں جی؟ چھ گیڑ ویکھنے نیں۔ اوہنوں پتہ ہووے جی، میرے کول اکو ای گیئر اے، اوہ نہیں برداشت ہوندا کسے کول۔ ہاں جی، ہاں جی۔ ایدھر آؤ، تہانوں چیک کریے۔ ساہ لوو۔ تہاڈا تے بہت دل کر رہیا۔ کی کھانا پینا جے، اسی کھوا دیاں گے۔ کی کھانا جے؟ اینا دل کیوں کر رہیا؟ بھکھے آئے ہو گھروں؟ نہیں تو۔ تے کی کھانا اے؟ میرا کھانے کو دل تو نہیں کر رہا۔ کڑی کڈا پیارا بول رہی، نہیں تو۔ بڑے پیارے، پڑھے لکھے ہو؟ ہاں۔ ماشاءاللہ، میرے تے گئے ہو۔ بس تم تو نہیں لگ رہے۔ I am full graduate. ہاں جی۔ Letter? Is a night bat of the Limited Bank, United Bank, Government Bank, Cartoon Network, Scooby Doo. ڈرا کیوں رہے ہو مجھے؟ ڈرا نہیں رہے تہانوں، انگلش تہاڈے لئی سٹ رہے آں۔ ہاں۔ مینوں نہیں چاہیدی اے۔ مینوں ویسے ای پڑھی لکھی، شادی شدہ ہو؟ نہیں تو۔ بہت اچھے، تہاڈی بڑی لکی قسمت اے، میں وی کنوارا۔ پھٹے منہ۔ پھٹے منہ؟ تہانوں پتہ نہیں میں ماڈل ہاں۔ کالا، بند نہیں توں۔ انگلش فلماں چ کم کیتا میں۔ ایہہ پچھلے دناں چ حبشی شاٹ سن۔ میں ایسے ایسے سین کیتے نا، اوہناں نے ساریاں نے میرے کول گولیاں چلوائیاں، ہاں۔ نہ میرے کول ککاں مروائیاں، ہلکے ہلکے ڈائیلاگ بولدا ساں۔ او بیبی کم آن، لو تیری بھین نوں۔ او، مزے۔ تہانوں پتہ ای نہیں چاکلیٹ بندے نال تہاڈا ویاہ ہو رہیا اے۔ پڑھی لکھی عورت دا بڑا فائدہ جے۔ کی فائدہ اے؟ اوئے ہوئے، تہانوں کی دساں، پڑھی لکھی عورت ہووے، سہاگ رات ہووے تاں بندہ اوہنوں کہوے، "جان، لائٹ آف کر لوں؟" شرما کے کہندی، "کر لے۔" اک ایہدی بھین اے اختری لنڈی، اوہدا بندہ اوہنوں کہندا، "بھینو، بتی بند کراں؟" کہندی، "بلدی رہن دے، میں ویکھاں ہوندا کی آ۔" صحیح گل اے، پڑھی لکھی عورت اے۔ کیا بات اے، بھٹی صاحب، باہر سن لو جا کے، باہر سن لو، باہر چلو، باہر جا کے سن لو نا۔ پڑھی لکھی عورت، کیا بات اے۔ کیا؟ ہاں جی، پڑھی لکھی عورت اپنے کمرے سوئے گی بڑے پیار دے نال، انج کر کے سرہانا اک پٹاں چ، اک سر تھلے، دوجا منہ دے اُتے۔ آ تسی کہندے، "جانو، اٹھ جاؤ۔" جانو، اٹھ جائیں۔ اٹھ گئی، اٹھ گئی، اٹھ گئی، اٹھ گئی۔ کافی لے آؤ۔ اک ایہدی بھین ای۔ ہاں۔ ہاں، نذیرہ کھلی ڈلی۔ کھلی ڈلی؟ آہ، ذرا کھلری اے۔ اوہ اپنے بیڈ روم چ سوندی بڑے شیر نال، وڈے منجے دے اُتے انج پئی ہوندی اوہ۔ آہ میریاں سگرٹاں کنے کڈھیاں؟ اوہ تے پاگل اے، تسی نہ ہسو، مست جے۔ ہاں جی، نکے نکے ملامے جمے ہوئے نیں۔ پڑھی لکھی عورت دے بڑے فائدے نیں۔ ہاں جی۔ کیا فائدے ہیں؟ پڑھی لکھی عورت دا بندہ کم تے جاوے، ہاں۔ پوڑیاں چڑھ کے ہلکے ساہ چ اوہنوں چھت توں آواز ماردی اے۔ کیویں؟ "شاہد!" شاہد مڑ کے ویکھدا، اوہنوں سکون ہو جاندا، "شاہد، مواں، مواں، مواں۔" اک ایہدی بھین اے، ہاں۔ آؤ مینوں پھڑ لو۔ اوہ سالی دا بندہ کم تے گیا تے دوڑ گیا، "مرزا!" اوہ کہندا، "کی؟" آؤ۔ اوہ کہندا، "کیہڑی ماں والی کلفی منہ چ پائی؟" صحیح گل اے۔ پڑھی لکھی عورت امب چوپے گی بڑے پیار دے نال، اوہدے سلائس کٹ کے ہے سکون دے نال کھائے گی۔ اک ایہدی بھین ای، آہا، نذیرہ کھنڈی۔ کھنڈی؟ نذیرہ کھنڈی، اوہدا ہتھوں بل پاٹا اے۔ اچھا۔ بھائی جا کے، "آ بھائی، تیرے امب مٹھے نیں؟" اوہنے کہیا، "مٹھے نیں، ایہہ پہلے میں چوپاں گی۔" اوہنے امب پھڑیا، ادھا گھنٹہ اوہنے ایہنوں پولا کرن تے لا تا۔ ادھروں کر کے، انج کر کے اوہنے امب چوپن دی کوشش کیتی اے، تے لنڈی لاہ کے اوہنے نپیا، کتیری ادھر نوں نکلی اے۔ اوہنوں کہہ دے، "آ بھائی، تیرے امب پھکے۔" اوہنے کہیا، "مائی، اپنے بل دا علاج کرا، تینوں پھکے دی پچھان لوے۔" پڑھی لکھی عورت نے نہانا ہووے نا، ہاں۔ تے ٹب دے وچ انج کر کے پہلے پیپ لا کے پانی بھردی، گلاب دیاں پتیاں پا کے، نیمبو نچوڑ کے، ایڈا ڈنڈا لے کے برش والا تے اوہدے نال نہاندی۔ Yes, fresh can. ایہدی بھین میں فریش آں۔ اوہ سالی ٹب بھر کے دو منجیاں رکھ کے نہانا گھٹ، رولا بہتا۔ "ادھر کوئی نہ آوے، ادھر کوئی نہ آوے، ادھر کوئی نہ آوے۔" بعد چ پتہ لگدا جیہڑیاں منجیاں رکھیاں، اونیاں وی نہیں۔ اوہو۔ اوکے، آ تہانوں چاہ پلائیے۔ کیہڑی پینی توں چاہ؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کھلے دودھ کی۔ ہاں، چلو فیر تسی نال ای ہو۔ ہاں؟